انہاں تینوں مضموناں نو سورت کوثر دے 3 آیتاں دے اندر بند کر دیتا. بولو میرے نال. پہلا مضمون بیان کیتا انا اعطیناک الکوثر. اس کڑا مضمون بیان کیتا مقام محمد. ہم نے عطا کیا ہے آپ کو کوثر. یہ تو علماء دے نا بھئی حوض کوثر مراد ہے. کوثر تو کوثر دا معنی حوض کوثر نا. کوثر کثرت تو سا اردو چ نہیں بولتے اکثر کثیر کثرت بولتے نے. کوثر دا معنی کیا ہویا بہت زیادہ. تھوڑے اردو چ استعمال ہوتا کثیر اکثر کثرت. اللہ دن ہم نے آپ کو بہت دیا. ہم نے آپ کو بہت دیا. مولا کیڑی شے بہت دیتی ہے وہ شے ذکر نہیں کیتی. علم بہت دیتا ہی معجزے بہت دیتے نہیں. مقام بہت دیتا ہی کیڑی شے بہت دیتی ہے اس کا ذکر نہیں کیتا. اللہ نے فرمایا ایک شے ہوئے تو دساں. ایک شے ہوئے تو دساں. اساں تا اپنے نبی نو اتنیاں شیاں بہت دتیاں جڑیاں ذکر وچ بھی نہیں آ سکدی. کوثر دا معنی کیا ہویا بہت. اور علماء گوا دن اس سے مراد کیا ہے. کوثر سے مراد کیا ہے. کچھ علماء نے کیا کوثر سے مراد ہے روحانی اولاد. یہ سورج جدہ اتری ہے اس دا پس منظر کیا ہے شان نزول کے ہے. میرے نبی دے مکے چ 2 بیٹے ہیں. 2 بیٹے قاسم عبداللہ. دونوں بچپن فوت ہو. قاسم بھی فوت ہو گیا عبداللہ بھی فوت ہو. مشرکین نے جگہ جگہ دینا پروپیگنڈا شروع کیتا ان محمدن قد ابترا. محمد کی تو نسل ختم. اس جگہ جگہ دے پروپیگنڈے شروع ہو گئے. نا زندہ رہندا پترا نال پتر اس کا کوئی نہیں بس اس دی زندگی تک ہے. اے دنیا تو چلا جائے گا اس کا نام لینا والا ہی کوئی نہیں ہوئے گا. ایک جگہ جگہ تے پروپیگنڈا ہویا. اس موقع تے اللہ نے سورت کوثر اتاری. اس پروپیگنڈے دے جواب ذہن چ آ گیا محمد کی تو نسل کٹ گئی. محمد تو ابتر ہو گیا. اس کا تو نام لینے والا کوئی نہیں ہوگا. نام زندہ رہتا ہے بیٹوں سے. پترا نال نام زندہ رہندا. تو آڈا بھی یوں خیال ہے نا پترا نال نام زندہ رہندا. دنیا جب مومن کے زیادہ ہو جانا تو بندہ دا پتر کوئی نہیں تو میرے پیچھے نام لینا رہی کوئی پترا نال نام زندہ رہندا. تو آڈے چوکی نہ جنہوں اپنے پردادے دا نام دا بولو. یہ پردادے دے پیو دا نام بولو ختم. کئیوں تو پردادے دا بھی نہیں آتا. 90% نو اگو پردادے دے جڑا والد ہے اس دا نام کوئی ختم ہو گیا. نا دوئی نسل تیسری نسل نال نہ ختم ہو گیا. نہ اولاد نال زندہ نہیں رہندے نہ چنگے اعمال کرن نال زندہ رہندے نہیں. اچھے اعمال کر کوئی ذخیرہ چھوڑ کے جا. مولانا اشرف علی تھانوی دا نام زندہ ہے. مولانا حسین احمد مدنی دا نام زندہ ہے. مولانا انور شاہ کشمیری دا نام زندہ ہے. مولانا حسین علی دا نام زندہ ہے. مولانا غلام اللہ خان دا نام زندہ ہے. سید عنایت اللہ نام زندہ رہنے نہیں. کوئی کام کر کے جا. پترا نا 3-4 نسل جا کے ختم. پروپیگنڈا ہو گیا بے پتر اس کا کوئی نہیں. اس کی زندگی تک سب کچھ ہے. یہ دنیا تو ٹر جاسی. اس کا نام لینے والا بھی کوئی نہیں ہوئے گا. اس موقع سے سورت کوثر اتاری. ہم نے آپ کو
कोसर दिया, रूहानी औलाद। कोसर से बोलो मेरे पैगंबर, कितने कलमा पढ़ने वाले क़यामत की सुबह तक आएंगे, वो सारी तेरी रूहानी औलाद होगी, वो सारे तेरी औलाद है। नबी पाक दियां बीवियां साड़ियां के लगदियां मावा, तो नबी पाक रूहानी बाप, जितने कलमा पढ़ने वाले आएंगे वो सारे तेरी रूहानी औलाद होएगी। कोई पुत्र अपने वालिद वास्ते इतनी कुर्बानी नहीं देगा जितने तेरे मनने वाले तेरे नाम से कुर्बानी देंगे। नहीं तो टटोलो अपने दिलों में, टटोलो अपने दिलों में। जेड़े तुहाडे विच नमाज पढ़दे ने, वो भी जेड़े नमाज नहीं पढ़दे, वो भी जिन्हां दे चेहरे ते सुन्नत रसूल है, वो भी जिन्हां दे चेहरे ते सुन्नत रसूल नहीं, वो भी सारे दिल दे विच नजर मारो ते जवाब दो। कोई बंदा तेरी मां नूं बुरा भला आखे, हो सकदा बाबू तू चुप कर जाए सह लेवे। कोई बंदा तेरे वालिद नूं बुरा भला आखे, हो सकदा बाबू तू हौसला कर लेवे। जरा अपने दिल को पूछ के वेख, कोई बंदा तेरे सामने आमना दे लाल दी गुस्ताखी करे, बात तू चुप करे से। मेरे पैगंबर मैं तन इहो जी औलाद दे सां जेड़े अपने वालिद वास्ते इतनी कुर्बानी न दे से जितनी तेरे वास्ते कुर्बानी।